وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون میم موت دی جدوں ہوا وگی او لوگو چل دے شہر ویران ہو گے میم موت دی جدوں ہوا وگی ہو لوگو وس دے شہر ویران ہو گے الو بول دے سنجیاں بیٹھ کانتے خالی بندیاں بانج مکان ہو گے جنہ باغاں دے ٹر گے مالی نے او سک کے بیاں لکڑاں وانگ ہو گے جڑے کہندے سنا سی نہیں مرنا گم انہاں دے ناموں نشانی ہو گے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہیں درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ محترم سامعین و سامعات، موت ایک ایسی چیز ہے، موت ایک ایسا اٹل فیصلہ ہے جس کا کوئی بھی بندہ انکار نہیں کر سکتا، نہ ہی موت تو جان چھڑا سکتا ہے۔ موت ایک ایسا جام ہے جڑا روح زمین دے اندر آن والا ہر نفس اس جام نو پی کے رہنا ہے۔ موت ایک ایسا دروازہ ہے، اس دروازے تو ہر امیر، ہر غریب، ہر گورے، ہر کالے،
ہر ادنا ہر امیر نے اس دروازے تو گزر کے رہنا ہے۔ عربی دا ایک شاعر ہے، انہیں اپنے الفاظاں دے اندر دنیا دی حقیقت بیان کیتی ہے۔ انہیں آکھیا ہے الموت قدخ کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها۔ الموت قدخ، موت ایک ایسا پیالہ ہے، کل نفس شاربوها کہ ہر نفس نے انہوں پی کے رہنا ہے۔ والقبر باب، قبر ایک ایسا دروازہ ہے، کل نفس، ہر جان نے داخلوها اے دے اندر داخل ہو کے رہنا ہے۔ محترم بھائیو، ہر امیر ہر غریب موت تا ذائقہ چکھ کے رہنا ہے۔ دنیا ساری دی ساری فانی ہے، صرف اللہ رب العالمین دی ذات اللہ ثانی ہے۔ دنیا ساری دی ساری فانی ہے، صرف میرے رب دی قدرت اللہ ثانی ہے۔ جس تا کوئی بھی ثانی نہیں انہوں لا ثانی آکھیا جاندہ ہے۔ میرے محترم بھائیو، اس روح کائنات دے ہوتے سکندر اعظم آیا ہے، جڑا پوری دنیا نو فتح کرن دے خواب ویکھدا رہا ہے، جنوں سکندر اعظم آکھیا جاندہ ہے۔ چنگیز خان ورگے بڑے بڑے ظالم بھی اس موت نے آخر ہرا کے چھڑے نے۔ عام بندے تے عام بندے رہ گئے، صحابہ کرام، اولیاء کرام، تابعین، تبع تابعین، مفتیان حضام، حتیٰ کہ انبیاء علیہ الصلوۃ والسلام بھی اس موتوں ہار گئے نے۔ موت ایک ایسی طاقتور چیز ہے، ایدہ کوئی بھی علاج نہیں۔ محترم بھائیو، اللہ رب العالمین دے قرآن پاک دے اندر اللہ نے لفظ موت، اسی لفظ موت جڑا ہے نا انبیاء واسطے بولنا لا علم لوگ گستاخی سمجھتے ہیں۔ لفظ موت انبیاء واسطے بولنا گستاخی نہیں۔ اگر لفظ موت انبیاء واسطے بولنا گستاخی ہے تو پھر سب تو پہلے انبیاء دی گستاخی کرن والی اللہ رب العالمین دی ذات ہے۔ نعوذ باللہ، استغفر اللہ۔ لفظ موت انبیاء واسطے استعمال کرنا گستاخی نہیں۔ آکھو گے قاری صاحب یہ دلیل کتھے وے؟ یہ چار دلیلاں میں تو انہوں قرآن پاک دے اندروں دیاں گا کہ اللہ نے انبیاء واسطے لفظ موت استعمال کیتا ہے۔ محترم بھائیو، آج ربیع الاول دی 12 تاریخ ہے۔ آج دا دن مسلمانہ واسطے بڑا غمگسار دن ہے۔ اج دے دن امت محمدیہ یتیم ہو گئی سی۔ ساڈے روحانی باپ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 12 ربیع الاول دے دن دلائل دی روشنی دے اندر اس دنیا فانی تو گونج کر کے اپنے حقیقی مالک دے نال جا ملے نے۔ میں چاہتے ایک دلائل قرآن پاک دی روشنی دے اندروں تواڈے سامنے بیان کرنے نے کہ اللہ رب العالمین نے لفظ موت کیڑے کیڑے انبیاء واسطے بولے آئے، کیڑے کیڑے نبی واسطے اللہ نے لفظ موت استعمال کیتا ہے۔ پوری توجہ دے نال گفتگو نو سماعت فرمایا جے۔ میری دعا ہے اللہ تعالیٰ جو کچھ میں بیان کرا
تسی سماعت فرماؤ اللہ میرے سمیت اساں سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے درود محبت نال پڑھیا کرو، ذوق دے نال پڑھیا کر، شوق دے نال پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ویسے بھی نا اج میں اپنے تانوں خطبے دے شروع تے دس دیاں، شاید کہ تانوں علم نہ ہوے، اج دا جڑا دن ہے نا صبح دیاں نماز تو لے کے مغرب دیاں اذاناں عشاء دیاں اذاناں تک تسی درود دی جان نہیں چھڈنی۔ اج دا دن کثرت نال درود پڑھنا ہے۔ میرے اور توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن سورت بقرہ پہلا پارہ اللہ رب العالمین نے اس پارے دی اندر ایک انبیاء دا ذکر فرمایا ہے، ایک نبی دا ذکر فرمایا ہے جے واسطے اللہ نے لفظ موت استعمال کیتا ہے۔ اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن له مسلمون۔ فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ حضر یعقوب الموت، لفظ موت اللہ نے حضرت یعقوب پیغمبر واسطے استعمال کیتا ہے۔ موت دو تو موت دے کلو جان نبی بھی نہیں چھڑا سکے۔ اللہ اکبر، اللہ اے او نبی ہے جنہوں اللہ رب العالمین 12 پتر عطا کیتے نے، اے او نبی ہے جدے اللہ تعالیٰ نے 12 بیٹے جنہوں عطا کیتے نے۔ آجڑے بیٹے نے اے عام بیٹے نہیں، انہاں بیٹیاں دے اندروں کچھ نبی بھی بن گئے نے، انہاں بیٹیاں دے اندروں کچھ ولی بھی بن گئے نے، انہاں بیٹیاں دے اندروں کچھ بڑیاں شانہ والے مرتبیاں والے بھی بن گئے نے۔ جدوں اللہ رب العالمین نے حضرت یعقوب پیغمبر نو اپنے کول بلانا چاہیا ہے، اللہ تعالی نے 12 جوان بیٹیاں دے اندروں باپ نو اچک لے آئے۔ اللہ تعالی نے 12 بیٹیاں دے کولوں باپ نو کھو لے آئے۔ اللہ تعالی نے 12 جواناں دے کولوں باپ لے آئے۔ اللہ اکبر، اللہ پہلے نبی نے جیدے واسطے اللہ رب العالمین نے لفظ موت استعمال کیتا ہے، اذ حضر یعقوب الموت، حضرت یعقوب پیغمبر واسطے اللہ نے لفظ موت استعمال کیتا ہے۔ اللہ تعالی دے قرآن دا دوسرا مقام ہے، انہ دا نام حضرت عزیر پیغمبر علیہ السلام۔ اللہ فرمانے نے 12واں پارہ سورت انبیاء، اللہ اکبر، اللہ سورت بقرہ 3 پارہ، اللہ رب العالمین فرمانے نے فَأَمَاتَهُ اللَّهُ 100 عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بعض یوم فَأَمَاتَهُ اللہ۔ حضرت عزیر پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے 100 سال شدید 100 سال دنیا تو فوت کر دیتا ہے۔ 100 سال تو بعد اللہ نے عزیر پیغمبر نو کھڑا کر دیتا ہے۔ فرمایا او میرے عزیر پیغمبر کنی دیر تسی ستے رہے ہو؟ فرمایا میں
چند منٹ یا چند سیکنڈ ستاریاں وا اللہ اکبر اللہ قال کم لبستا یومن او بعض یوم یا چند دن ستاواں یا دنوں دا کچھ حصے ستاواں اللہ فرما دے نے اور نہیں میرے عزیر پیغمبر ہے اللہ تعالی نے تانوں 100 سال موت دے کے دوبارہ زندہ کیتا ہے اللہ اکبر اللہ پتہ لگیا لفظ موت 2 انبیاء واسطے سمال ہو گئی ہے اور تیسرے نبی دا ذکر آ گیا ہے اللہ اکبر اللہ 22واں پارہ ہے سورۃ سبا ہے اس پارے دے اندر حضرت سلیمان پیغمبر دا اللہ نے ذکر فرمایا ہے فرمایا فلما قضا علی الموت ما دلهم علی موتی اللہ اکبر اللہ سلیمان پیغمبر پتہ ہے کون جے سلیمان پیغمبر او میرے رب دے نبی ہے او میرے رب دا پیغمبر ہے جڑا خواواں تے بھی حکومت کردا ہے جڑا فضاواں تے بھی حکومت کردا ہے جڑا جنات تے بھی حکومت کردا ہے جڑا جانوراں تے بھی حکومت کردا ہے جنہاں دیاں بولیاں جانور بھی سکھی جاندے نے طوطا بھی سکھی جاندا ہے تے ہد بھی سکھی جاندا ہے اللہ اکبر اللہ او کائنات لوگو جدو اللہ تعالی نے سلیمان پیغمبر نو اپنے کول بلایا ہے اللہ اکبر اللہ جنہاں نو پتہ ہی نہیں لگیا جنہاں نو پتہ ہی نہیں لگیا لوکی آندے نے بابے آندے جنہاں نو پتہ چل جاندا ہے اور نبی دے جن نو تے علم کوئی نہیں بابے دے جن نو کتھوں علم ہو گیا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذرے غور کر دے جانا گل سمجھیا کرو اور بابے آندے جنہاں نو کتوں علم ہو گیا ہے سلیمان پیغمبر جنہاں دے اتے حکومت کرن والا ہے اللہ اکبر اللہ ساری زندگی سارا جنہ بھی ٹائم حضرت سلیمان پیغمبر نو موت آ گئی ہے جن حرکت نہیں کیتی جن اپنے تابع رہ کے کم پہ کر دینے جڑا جنہ دی ڈیوٹی ہے تے جنہ اپنا کام کری جاندے نے اللہ اکبر اللہ جدوں انج کر کے سلیمان پیغمبر دے ہاتھ دے اندر جڑی لاٹھی سی انہوں مٹی نے کھادا ہے زمین دے کیڑے نے کھادا ہے جدوں سوٹی سلیمان پیغمبر دے ہاتھ دے اندر زمین تے گر گئی سلیمان پیغمبر بھی گر گئے جنہاں نو پتہ چل گیا سلیمان پیغمبر دنیا تو چلے گئے نے پھر جن بھی آزاد ہو گئے نے اور کائنات کے لوگوں انبیاء دے جنہاں نو غیب دا علم نہیں تے بابے دے جنہاں نو غیب دا علم کی تو ہو گیا ہے اللہ اکبر اللہ پتہ لگیا لفظ موت 3 انبیاء واسطے ہو گئی ہن صحیح البخاری دے اندر ایک روایت ہوندی ہے جدوں اللہ رب العالمین نے نا موسیٰ پیغمبر دی وقت پورا ہو گیا موسیٰ پیغمبر دا وقت پورا ہو گیا اللہ اکبر اللہ موسیٰ پیغمبر نو موت دا ٹائم آ گیا اللہ نے فرشتے نو بھیج دیتا ہے اللہ رب العالمین نے مالک الملک نو بھیجیا جاؤ میرے موسیٰ پیغمبر دے کول جاؤ تو موسیٰ پیغمبر دے کول آ گئے نے موسیٰ پیغمبر نو آن کے آکے اللہ دا حکم آ گیا ہے صحیح البخاری دے وچ لکھیا ہے موسیٰ پیغمبر نے تماچا مار دیتا ہے جدو تماچا ماریا تے جڑا رب نے فرشتہ بھیجا ہے اودی اکھ ضائع ہو گئی مسلم دے اندر بھی واقعہ ہوندا ہے تے بخاری شریف دے اندر بھی واقعہ ہوندا ہے فرشتہ رب دے دربار دے اندر چلا گیا اللہ مینوں حکم دیتا سی تے میں موسیٰ پیغمبر دے کول چلا گیا تو موسیٰ پیغمبر نے تے چپیڑ مار کے میری آنکھ ضائع کر دیتی ہے فرمایا جاؤ موسیٰ پیغمبر دے کول دوبارہ چلے جاؤ جا کے موسیٰ پیغمبر نو کہہ دیو نا اگر زندگی بڑی چنگی لگ دی ہے بیل دی کان دے اتے ہاتھ رکھ دیو جتنے وال تواڈے ہاتھ دے تھلے آن گے اللہ زمین تواڈی زندگی ودا دے
دے گا۔ اللہ اکبر اللہ۔ تے اینج کر کے موسیٰ پیغمبر دے کول فرشتہ پھر آ گیا، فرمایا اگر میرے ہاتھ دے تھلے جننے وال آ گئے اس تو بعد دوبارہ پھر کی ہوئے گا؟ فرمایا کل نفس ذائقۃ الموت، موسیٰ جی دوبارہ پھر وہی کم ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ موسیٰ پیغمبر نے فرمایا اگر بات دے اندروں کم ہونا ہے تے ہونی کر دیو نا۔ اللہ اکبر اللہ۔ او کائنات لوگو پتہ لگیا لفظ موت بولنا انبیاء واسطے کوئی بھی گستاخی نہیں۔ میں 4 دلیلاں قرآن پاک دے اندروں تواڈے سامنے رکھیاں نے۔ اللہ اکبر اللہ۔ ادھر میرے پیغمبر دیاں واریاں گیاں نے، ادھر میرے پیغمبر دا بھی ٹائم آ گیا ہے۔ اللہ فرما دے نے انک میت و انہم میتون۔ اوے سونیا نبیا اج تیرے تے بھی وقت آ گیا ہے۔ اوے میرے لاڈلیا پیرا، اوے میرے لاڈلیا نبیا اج تیرے تے بھی وقت آ گیا ہے۔ انک میت و انہم میتون۔ سورۃ زمر کھول کے ذریعے ترجمے نال پڑھ اللہ نے کی آکھیا ہے سونیا تو بھی رب دے کول جانا ہے تے مکے دیاں کافراں نے بھی رب دے کول جانا ہے۔ اے نا ایت ادو نازل ہوئی ہے مکے دے کافر میرے نبی دی موت کا انتظار کر دے سن۔ مکے دے کافر نے میرے نبی دی موت کا انتظار کرنا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا میرے سونیا نبیا پریشان ہون دی ضرورت کوئی نہیں، ٹینشن لین دی ضرورت کوئی نہیں۔ اے جڑے تیری موت کا انتظار کر دے نے انہاں بھی میرے مالک دے کول چلا جانا ہے تے سونیا تو بھی اپنے رب دے کول چلا جانا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ بخاری کھولیے، آؤ حدیثاں کھولیے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی دے غلام نے انہاں دا نام موہبہ رضی اللہ تعالی، اے میرے نبی دے آزاد کردہ غلام نے۔ ایک دن رات نو میرے نبی نے اپنے غلام موہبہ رضی اللہ تعالیٰ نو آکھیا اللہ اکبر اللہ آؤ مینوں نبی پاک اللہ رب العالمین نے مینوں بقی قبرستان والیاں واسطے دعا دا پیغام دے دیتا ہے۔ موہبہ اج میرے نال چلو، میں بقی قبرستان والیاں واسطے دعا کر کے ہونی ہے۔ میرے نبی راتوں رات نکلے نے، میرے نبی بقی قبرستان دے وچ پہنچ گئے نے۔ جدوں میرے نبی بقی قبرستان دے وچ پہنچے نے، جا کے میرے نبی نے بقی والیاں واسطے دعا کرنی شروع کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے رو رو کے دعاواں منگیاں نے بقی والیاں واسطے، میرے نبی نے بقی قبرستان والے واسطے رو رو کے دعاواں منگیاں تے نال ہی میرے نبی اپنے موہبہ اپنے غلام نو کہندے نے اوے میرے غلام اللہ نے مینوں دنیا دیاں چابیاں دے دتیاں نے، دنیا دیاں خزانیاں دیاں چابیاں اللہ رب العالمین نے مینوں دے دتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ نال رب نے مینوں اے آکھیا ہے سونیا اگر دنیا تے رہنا چاہنا ہے سونیا میں دنیا تے رکھ دیاں گا، اگر اپنے مالک دے کول آنا چاہتے ہو تو میرے کول آ جاؤ۔ میرے غلام جی میں اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر نے کیا کیا ہے، تبرانی دی روایت ہے، میرے پیغمبر نے فرمایا ہے میں اپنے رب دی ملاقات نو پسند کیتا ہے، میں اپنے مالک دی ملاقات نو پسند کر لیا ہے۔ اسے رات میرے نبی واپس آ گئے نے۔ موہبہ فرماتے نے جدو صبح دو وقت ہویا ہے میرے نبی دی میرے نال ملاقات ہوئی تو نبی پاک فرما دینے موہبہ اج میرا سر بڑا ہی تکلیف دے رہا ہے، اج میرے سر نو بڑا ہی درد ہو رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے جڑی تکلیف سی نا اے میرے نبی دے آخری دن تک سر دا جڑا درد سی میرے نبی دے نال رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی سر نو پھڑ لیا ہے،
میرے نبی فرماندے نے اج میرا سر بڑا درد پیا کردا ہے، میرے سر نو بڑی تکلیف ہو رہی ہے۔ اللہ اکبر اللہ، نال میرے نبی کی فرماندے نے اللہ اکبر اللہ، انا این غدن انا این غدن انا این غدن، کل میری واری کیڑی بیوی دے گھر دے اندر ہوئے گی؟ امہات المؤمنین نو میرے نبی نے فرمایا کل میں کدے گھر دے اندر رہنا ہے، پرسوں میں کدے گھر دے اندر رہنا ہے، بدھ والے دن میں کدے گھر دے اندر رہنا ہے۔ امہات المؤمنین نو سمجھ آ گئی نبی پاک ماں جی عائشہ دے کول جانا چاہندے نے، میرے نبی امی جی عائشہ دے کول جانا چاہندے نے۔ اللہ اکبر اللہ، امہات المؤمنین نے مشورہ کیتا تے ساریاں رل کے میرے نبی نو کہن لگیاں سونیا اگر تسی پسند کر دیو عائشہ دے کول جانا تے سونیا ماں جی عائشہ دے کول چلے جاؤ۔ اللہ اکبر اللہ، میرے نبی پاک ایک ہفتہ پہلے ماں جی عائشہ دے حجرے دے اندر چلے گئے نے، ایک ہفتہ پہلے ماں جی عائشہ دے حجرے دے اندر میرے پیغمبر چلے گئے نے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں اپنے نبی تو، میں انصاف ویکھ میرے نبی دا، اے نبی ہوئے اے میرے نبی، اللہ رب العالمین دے لاڈلے پیغمبر نے، اللہ اکبر اللہ، وہ انصاف ویکھ میرے نبی دا، انسان نبی ہون دے باوجود میرے نبی نے اپنی ساریاں بیویاں دے کولوں اجازت لئی ہے، نبی ہون دے باوجود ماں حفصہ دے کولوں اجازت لئی ہے، ماں ام سلمہ دے کولوں اجازت لئی ہے، ماں جویریہ دے کولوں اجازت لئی ہے، ماں زینب دے کولوں اجازت لئی ہے، اجازت لے کے میرے نبی ماں جی عائشہ دے حجرے دے اندر گئے نے۔ انصاف ویکھ میرے نبی دا، انصاف ویکھ کملی والے دا، اج تینوں ماڑی جی چدراٹ مل جائے، اج تیرے کول ماڑی جی سیٹ آ جائے، غریب امیر برابر ہو جاندا ہے، غریب عدالتاں دے اندر رلدا رہندا ہے تے امیر اپنے گھر دے اندر سو جاندا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دی آخری وقت ہے، میرے نبی نے اپنی بیویاں دے اندر انصاف کر کے وکھایا ہے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں اپنے سونے نبی تو، میں شان ویکھ میرے نبی دی کڈی اونچی شان ہے، کڈا اونچا میرے نبی دا مقام ہے۔ اللہ اکبر اللہ، مائی آمنہ دا جو لالے او ساری دنیا تو بے مثالے، مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے، گل مقدرہ دکی سناواں، گل مقدرہ دکی سناواں، آکھے علی امام واری جاواں، سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے۔ اللہ اکبر اللہ، میرے نبی نے اپنی بیویاں دے اندر انصاف کر کے قیامت تک آنے والے لوگاں نو دس دیتا ہے۔ آج لوگ دو دو نکاح کر دینے، تین تین نکاح کر دینے، اللہ اللہ انہاں بیویاں دے اندر انصاف نہیں کر دے۔ میرے نبی نے بیماری دی حالت دے اندر بھی امہات المومنین دے اندر انصاف کیتا ہے۔ اللہ اکبر اللہ، تے ماں جی ام سلمہ کی فرما دیا نے، ماں جی ام سلمہ فرما دیا نے، میرے نبی فرما دے نے، حضرت عبداللہ بن مسعود حدیث سے راوی نے، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میرے پیغمبر نے فرمایا صحابہ نو امی جی عائشہ دے حجرے دے اندر سارے جمع ہو جاؤ۔ اسی سارے ماں جی عائشہ دے حجرے دے اندر جمع ہو گئے۔ جدو ماں جی عائشہ دے حجرے دے اندر اسی جمع ہوئے تے ابو بکر اگے اگے، پیچھے عمر، پیچھے عثمان و علی رضی اللہ تعالی، ماں جی عائشہ دے حجرے دے اندر اسی جمع ہو گئے۔
تے میرے نبی نے سانو جدو رل کے بیٹھیاں ویکھے آئے تے میرے نبی دی آنکھاں دے اندروں آنسو آ گئے نے. میرے نبی رونا شروع کر دیتا ہے. میرے نبی نے رونا شروع کر دیتا. میرے نبی نے صحابہ سنیا جے ذری دھیان دے نال جو بھی کچھ بیان کراں گا حوالے دا ذمہ دار ہاں انشاءاللہ حوالہ دے کے جاواں گا. میرے پیغمبر نے صحابہ نو ویکھیا تے میرے پیغمبر صحابہ نو ویکھ کے رونا شروع کر دیتا ہے. کیوں روندے نے میرے پیغمبر؟ جدوں کسان کھیتی بناندا ہے اپنی زمین بوندا ہے دانے اگ جاندے نے فصل پک جاندی ہے. جدوں فصل پک جاندی ہے تے مالی ٹر جاندا ہے مالی ٹر جاندا ہے. ادھر میرے نبی دی فصل تیار ہو گئی ابو بکر تیار ہو گئے عمر تیار ہو گئے عثمان و علی تیار ہو گئے. میرے نبی نے صحابہ ول ویکھیا تے میرے نبی دی آنکھاں دے اندروں آنسو آ گئے. تے میرے نبی جاندیاں جاندیاں میرے نبی جاندیاں جاندیاں تے صحابہ نو کی آکھیا ہے فرمایا مرحبا بکم اوے میرے صحابہ تانوں خوش آمدید دے. فرمایا نصرکم اللہ ہداکم اللہ نصرکم اللہ ہداکم اللہ احیاکم اللہ. اللہ میرے صحابہ تہاڈیاں اللہ مدداں کرے اللہ تانوں مزید ہدایت دے تے رہن دی توفیق عطا فرمائے. اللہ تواڈے مال دے اندر برکت کرے اللہ تواڈی جان دے اندر برکت کرے. اے میرے پیغمبر نے 5 دن پہلے اپنے صحابہ واسطے 11 دعاواں میرے پیغمبر نے منگیاں نے اپنے صحابہ واسطے. 11 الفاظ بولے نے میرے نبی نے اپنے صحابہ واسطے. اللہ اکبر اللہ. میرے نبی رو رو کے دعاواں کرتے نے تے آخر تے میرے نبی نے کیا کیا ہے فرمایا اوصیکم بتقوی اللہ. میرے صحابہ میرے جان تو بعد اللہ دا ڈر اپنے دلاں دے وچ رکھیا جے. اوصیکم میں تانوں وصیت پیا کرنا وا بتقوی اللہ. میرے جان تو بعد اللہ دے کولوں ڈر دے رہا جے. اللہ اکبر اللہ. اج بندے تاریخ دیاں چند گلاں پڑھ لیندے نے تاریخ دے چند ورکے پڑھ کے تے میرے نبی دے یاراں دے اوتے تبرہ کردے نے. او کائنات دے لوگو میرے پیغمبر نے جان تو 5 دن پہلے اپنے صحابہ واسطے 11 دعاواں منگیاں نے. اسی تاریخ دیاں گلاں پڑھ کے حضرت ابو بکر تے تبرہ کر دینے ہاں. اسی تاریخ دیاں گلاں پڑھ کے عمر فاروق تے تبرہ کر دینے ہاں. اسی تاریخ دیاں گلاں پڑھ کے امیر معاویہ دے اوتے تبرہ کر دینے ہاں. او کائنات دے لوگو اس ذات دی قسم ہے جے ہاتھ دے اندر محمد دی جان ہے. صحابہ کل بھی جنتی سن صحابہ اج بھی جنتی نے قیامت دیاں دیواراں تک صحابہ جنتی رہن گے. کل قیامت دا دن ہوئے گا محشر دا دن ہوئے گا میرے پیغمبر دے نال میرے رب نبی دے صحابہ جنت وچ جان گے. اللہ اکبر اللہ. 15 دعاواں 11 دعاواں میرے پیغمبر واسطے میرے نبی دی 11 واسطے میرے پیغمبر نے کیتیاں نے. اللہ اکبر اللہ. رو رو کے میرے نبی نے یا دعاواں کیتیاں رو رو کے. تے پھر میرے نبی نے کی فرمایا میرے صحابہ امہات المؤمنین نو کہہ دیو میرے واسطے 7 مشکیزیاں دا پانی لے کے آؤ. 7 مشکیزیاں دا پانی جنہاں دا منہ نہ کھلیا ہوئے او برتن 7 لے آؤ جنہاں دے اندروں پہلو پانی نہ کڈیا ہوئے. 7 برتن میرے پیغمبر واسطے پانی دے منگائے گئے نے. اللہ اکبر اللہ. 7 برتن میرے نبی دے اوتے پانی دے اڈیل دیتے گئے تے میرے نبی دا بخار کم ہوندا جا رہا ہے بخار کم ہوندا جا رہا ہے. اللہ اکبر اللہ. تے میرے نبی دا بخار کم ہو گیا ہے تے میرے پیغمبر فرماندے نے مینوں مسجد نبوی دے وچ لے جاؤ. اللہ اکبر اللہ. تے میرے نبی نو منبر دے اوتے لے آیا گیا تے میرے نبی نے 7 برتناں دے پانی دے نال غسل کیتا ہے. غسل کر کے میرے نبی منبر دے اوتے آ کے بیٹھ گئے نے تے میرے نبی منبر دے اوتے آ کے بیٹھ کے میرے نبی نے کڑیاں گلاں کیتیاں نے. میرے نبی نے منبر دے اوتے بیٹھ کے بیان کیتی ہے
تے شان ابو بکر بیان کیتی ہے، میرے نبی نے منبر دے تے شان ابو بکر بیان کیتی ہے تے میرے نبی کی فرماندے نے اوے میرے صحابہ تسی سارے نے میرے تے بڑے احسان کیتے نے، تسی سارے نے میرے تے بڑیاں نیکیاں کیتیاں نے، لیکن جڑی نیکی ابو بکر نے میرے تے کیتی ہے میں ابو بکر دی نیکی دا بدلہ نہیں دے سکتا۔ اللہ اکبر اللہ۔ ابو بکر نے میرے نبی نو زندگی دے وچ آکھیا سی سونیا میریاں تین خواہشاں نے، تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر تیڑیاں کڑیاں کڑیاں خواہشاں نے؟ فرمایا سونیا میری زندگی دیاں تین خواہشاں نے، بیٹی میری ہووے، زوجہ محمد رسول اللہ دی ہووے۔ اللہ نے ابو بکر دی ایک خواہش بھی پوری کیتی ہے، مال میرا ہووے، اشارہ محمد رسول اللہ دا ہووے۔ اللہ نے ابو بکر دی اے بھی خواہش پوری کیتی ہے، سونیا گودی میری ہووے تے چہرہ محمد رسول اللہ دا ہووے۔ اللہ نے میری اے بھی خواہش پوری کیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ تین خواہشاں اللہ نے ابو بکر دی زندگی دی اندر ابو بکر دیاں پوریاں کیتیاں نے، تے میرے نبی نے کی فرمایا ہے ابو بکر دے اتے ابو بکر دے میرے اتے بڑے احسان نے، میں سارے دے احسان دا بدلہ دیتا ہے تے ابو بکر دے احسان دا بدلہ نہیں دے سکتا۔ تے دوسری گل میرے پیغمبر نے کی کیتی ہے، مسجد نبوی دے اندر جننے بھی دروازے نے سارے دروازے بند کر دیو تے ابو بکر دا دروازہ بند نہیں کرنا۔ اللہ اکبر اللہ۔ اللہ تانوں سارے نو مسجد نبوی دے وچ لے جائے، اج بھی حضرت ابو بکر دا دروازہ کھلا ہے۔ او کائنات لوگو اج تو 1450 سال پہلے وہی دروازہ میرے نبی نے کھلایا ہے تے اج بھی وہی دروازہ کھلا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے میرے نبی نے گلاں کیتیاں نے مسجد نبی دے منبر دے اوتے بیٹھ کے، اللہ اکبر اللہ۔ تے میرے نبی دے یار حضرت انس فرماندے نے، اگے میرے نبی نو کی حضرت ابو بکر فرماندے نے سونیا اسی کی ویکھیا ہے؟ حضرت عبداللہ بن عباس حضرت ابو بکر فرماندے نے سونیا اسی ویکھیا ہے انصار دے لوگ روندے نے، اسی انصار دیاں لوگاں نو پوچھیا تانوں کی مسئلہ ہے؟ فرمایا سانو نبی پاک دی یاد آ رہی ہے، سانو کملی والے دی یاد آ رہی ہے۔ تے پھر میرے نبی نے انصار دے متعلق کی فرمایا ہے؟ فرمایا میرے مہاجرین صحابہ انصار دے کولوں کوئی غلطی بھی ہو جائے انصار دی غلطی نو معاف کرے آ جائے۔ کیوں معاف کرنا ہے؟ جد اسی ہجرت کر کے مدینے دے اندر آئے ساں ساڈے کول نہ کھان واسطے کوئی چیز سی، نہ لان واسطے کوئی چیز سی، نہ مکان سی، نہ کچھ چیز سی۔ منصار دے لوگاں نے کیا ہے عبد الرحمن بن عوف دے متعلق کیا ہے، ایک میرے نبی دا انصاری صحابی کھڑا ہویا ہے، انہیں آکھیا سونیا میریاں 2 بیویاں نے، ایک نو طلاق دینا وا، عبد الرحمن نو کہہ دیو دے نال نکاح کر دیو۔ سونیا میریاں 2 دکاناں نے، میں اپنے بھرا نو دکان دینا چاہنا وا۔ اوے میرے نبی دیو یارو انصاریو صحابیو، میں تہاڈی محبت تو قربان جاواں۔ تے میرے نبی نے رو رو کے آکھیا ہے انصار نو پریشان نہ کرے اجے میرے جان تو بعد۔ میرے نبی دے یاراں نے کی آکھیا سانو زمین نہیں چاہیے، سانو مال نہیں چاہیے، سانو نبی دی محبت چاہیے، سانو نبی دا پیار چاہیے۔ اللہ اکبر اللہ۔ کائنات کے لوگو اے میرے نبی دے دن گزر دے جا رہے نے، میرے نبی دے جان تو دنیا تو رخصت ہون تو 4 دن پہلے جمعرات دا دن آ گیا ہے، جمعرات دا دن آ گیا تو میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ نماز دا حکم میرے نبی نے دیتا ہے، جمعرات دا دن نے، صبح دی نماز دا وقت ہے۔ اللہ اکبر اللہ۔ تو میرے پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو گئی ہے، میرے پیغمبر دا بخار تیز ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر مزید بیماری دے اندر دن گزار دے جا رہے نے۔ اللہ اکبر اللہ۔ تے جمعرات دا دن نے، صبح دی نماز ہے، میرے پیغمبر نے کی فرمایا
مرو بلالن فلیؤذن ومرو ابو بکر فلیصلی فی الناس، بلال اذان پڑھو تے ابو بکر نو آکھو نماز پڑھا دے وے، ابو بکر نو آکھو نماز پڑھا دے وے۔ تے بلال نے رونا شروع کر دیتا ہے، سونیا اسی ابو بکر دے پیچھے کھلو کے نماز کس طرح پڑھاں گے، سونیا میں تے کس طرح ابو بکر نو آکھا۔ اللہ اکبر، اللہ فرمایا ماں جی عائشہ نو کہہ دیو اپنے باپ ابو بکر نو نماز دی دعوت دے دینے۔ ماں جی عائشہ فرماندیاں نے اوے سونے ابو بکر بڑے دل دے نرم نے، ابو بکر تواڈے مصلے تے نہیں کھلو سکن گے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر فرماندے نے عائشہ میرے نال بار بار گلاں نہ کر، میں بیمار ہاں، میری بیماری بڑی تیز ہے، ابو بکر نو کہہ دے نماز پڑھا دیو۔ مرو اولا مرو ابو بکر فلیصلی فی الناس، ابو بکر نو نماز دا حکم دے دیو۔ اللہ اکبر، اللہ حضرت ابو بکر نے اللہ اکبر آکھیا ہے کہ ابو بکر دیاں چیخاں نکل گیاں نے۔ اللہ اکبر، اللہ ابو بکر دیاں چیخاں بلند ہو گیا نے، ابو بکر بھی روئی جاندے نے، عمر بھی روئی جاندے نے، عثمان و علی بھی روئی جاندے نے۔ اللہ اکبر، اللہ ابو بکر بیان کردے نے پہلی نماز میرے نبی نے مینوں حکم دیتا ہے تے میری لتاں اینج کمن جاندیاں نے تے میرے کولوں میری لتاں دا وزن نہیں پیا چکیا جاندا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو اسی اختلاف نہیں کردے، اسی لڑائی نہیں کردے، ساڈی کوئی بھی لڑائی نہیں، میرا کسے نال کوئی بھی جھگڑا نہیں۔ اے نہ آکھیا جے میرے کو چنڈیاں دے پیسے نہیں، اے نہ آکھیا جے میرے کو دیگ پکان دے پیسے نہیں، اللہ دی قسمیں چنڈیاں دے پیسے بھی نے، بازار سجان دے پیسے بھی نے، لیکن کینج کراں ابو بکر رو رہے نے تے میں چنڈیاں کس طرح لاواں، ابو بکر رو رہے نے، عمر رو رہے نے تے میں چنڈیاں بازار کس طرح سجاواں۔ اللہ اکبر، اللہ او ویکھ تے صحیح میرے نبی دی بیٹی فاطمہ دی اکھاں دے اندر آنسو نے، او ویکھ تے صحیح میرے نبی دے حسن و حسین دی اکھاں دے اندر آنسو نے۔ اللہ اکبر، اللہ میرے نبی فرماندے نے مینوں مسجد نبوی دے اندر اینج میں صحابہ دی نماز ویکھی ہے۔ اللہ اکبر، اللہ حضرت انس فرماندے نے او دن میرے واسطے بڑا ہی خوشی دا دن سی، جس دن نبی پاک ہجرت کر کے مدینے دے اندر آئے نے، اس دن میں او دن میرے تے بڑی خوشی دا دن سی، او دن میرے واسطے بڑے اندھیرے دا دن سی جدوں نبی پاک مدینے دے اندر رخصت ہوئے نے۔ اللہ اکبر، اللہ مدینے دے اندر اندھیرا ہے، تیریاں گلیاں چمک ماریاں نے، مدینے دے اندر اندھیرا پہ گیا ہے، تیرے بازاراں دے اندر روشنیاں ہو گیا نے۔ اللہ اکبر، اللہ میں کسے نال اختلاف نہیں کردا، میں کسے دا دل نہیں دکھاندا، میں کسے تے تبرہ نہیں کردا، حق بات آکھنا میرا فرض ہے، حق بات کرنا میرے تے فرض ہے، کیونکہ میرے رب نے مینوں پوچھنا ہے تے کدھرے اے نہ ہووے میں اے نہ کہندا جاواں میں تنخواہ بھی لیندا رہیا، میں سارا کچھ روٹیاں بھی کھاندا رہیا تے میرے اللہ میں انہاں نوں حق بھی نہیں دے سکیا۔ اللہ اکبر، اللہ اوے میرے محترم بھائیو، میرے نبی دنیا تو جا رہے نے تے میرے نبی ماں جی عائشہ فرماندیاں نے میرے نبی نے آکھیا اے عائشہ مینوں فاطمہ نوں بلا کے دے دے، میری بیٹی نوں بلاؤ تے میری بیٹی نال ملاقات کرا دیو۔ اللہ اکبر، اللہ نبی پاک نے امی جی فاطمہ نو بلایا ہے تے ماں جی فاطمہ نبی پاک دے کول آ کے بہ گیاں نے۔ اللہ اکبر، اللہ میں تانوں پہلے آکھیا ہے میں جڑیاں بھی گلاں کراں گا میں حوالے دا ذمہ دار ہاں۔ اللہ اکبر، اللہ ماں فاطمہ میرے نبی دے کول آ کے بہ گیاں نے، فرمایا پتر ہن جدائیاں دا وقت آ گیا ہے، اوے بیٹی او آ گیا ہے جڑا باپ نو بیٹیاں دے کولوں کھو کے لے جاندا ہے، جڑا بیٹیاں نو باپ نالوں جدائیاں دے دیندا ہے۔ اللہ اکبر، اللہ لے ہو یار حوالے رب دے میلے 4 دناں دے، اوے اس دن عید مبارک ہو
سی جس دن پھر ملیں گے۔ ماں فاطمہ نے سنیا تو ماں فاطمہ دیاں چیخاں نکل گیاں نے تے میرے نبی فرماندے نے فاطمہ پھر دوبارہ کن میرے قریب کر دے۔ فاطمہ نے پھر میرے نبی دے کن اپنے قریب کیتا تے میرے نبی نے فرمایا دنیا تو جان تو بعد میرے جان تو بعد سب تو پہلی ملاقات فاطمہ پتر میری تیری ہوئے گی۔ ماں فاطمہ نے پھر مسکرانا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ امی جی عائشہ ساری زندگی ماں جی فاطمہ دے کولو اے گل پوچھیا کر دی فاطمہ دس صحیح نبی پاک نے اس دن کی گل کیتی سی۔ اللہ اکبر اللہ۔ مینوں ایک اور گل یاد آ گئی۔ ایک دن ماں بیٹی دا پیار ویکھو، ماں بیٹی دا پیار ویکھو۔ ایک دن ماں جی فاطمہ کہن لگی امی جی مینوں دسو تے صحیح تہاڈا رتبہ بلند ہے یا میرا رتبہ بلند ہے؟ پیار دی بولی، پیار دی بولی۔ ماں فاطمہ کہندیاں نے امی جی عائشہ مینوں دسو تے صحیح تہاڈا رتبہ بلند ہے یا میرا رتبہ بلند ہے؟ تے ماں جی فاطمہ خود ہی کہن لگیاں تو ماں جی فاطمہ خود ہی کہن لگیاں میرا رتبہ بلند ہے۔ ماں جی عائشہ کہن لگیاں تہاڈا رتبہ کیوں بلند ہے، کس وجہ تو بلند ہے؟ فرمایا میں محمد دی بیٹی ہاں تسی صدیق دی بیٹی ہو۔ تے ماں جی عائشہ کہن لگیاں پترا اج نہیں پتہ لگنا اے تے فیصلہ قیامت والے دن ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ پتہ کس طرح پتہ لگے گا؟ فرمایا میرے نبی نے فرمایا عائشہ جنت دے وچ بھی میری بیوی ہوئے گی، عائشہ جنت دے وچ بھی میری بیوی ہوئے گی۔ میری بیٹی فاطمہ کل محشر دا دن ہوئے گا تسی علی دے نال جنت وچ جائیں گی، میں محمد رسول اللہ نا جنت وچ جاواں گی۔ اللہ اکبر اللہ۔ بیٹی فاطمہ تسی علی نا جنت وچ جاویں گی تے میں محمد رسول اللہ نا جاواں گی۔ فیصلہ اس دن ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ تو نبی پاک نے بیٹی نہ گلاں کیتیاں نے تو ادھروں حضرت نبی پاک دا سالہ جنوں عبد الرحمن دے نام تو یاد کیتا جاندا ہے، ماں جی عائشہ دا بھرا ہے، ادھروں آگے دروازے تو داخل ہو گئے نے تے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے۔ میرے نبی نے جڑی اج امت مسواک نو بھول گئی ہے، اج ٹوب تے برو چھا گیا ہے۔ میرے پیغمبر نے فرمایا اگر مینوں اس چیز دا ڈر نہ ہوندا کہ اللہ رب العالمین انہاں دے اوتے فرض کر دے گا میں ہر نماز دے نال مسواک نو ضروری کر دیندا۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے مسواک نو ویکھیا ہے، میرے نبی نے مسواک نو ویکھیا تے ماں جی عائشہ فرماندیاں نے سونیا مسواک کرنا چاہندے ہو تے میرے نبی نے اشارہ کیتا ہے میں قربان جاواں ماں جی عائشہ دے مقام تو آخری وقت میرے نبی دا آ گیا ہے، آخری دن میرے نبی دے آگے نے انج کر کے مسواک لے کے نبی دے منہ دے اندر داخل کیتی تے میرے نبی دے کولوں چبائی نہ گئی۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی دے کولوں مسواک نہ چبائی گئی۔ ماں جی عائشہ نے نبی دے منہ دے اندر مسواک کڈی اپنے منہ دے اندر چبا کے نبی دے منہ دے وچ داخل کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ ماں جی عائشہ فرمایا کر دیا سن میں بڑی خوش نصیب ہاں کیونکہ آخری وقت میرا تے میرے نبی دا لعاب بھی مل گیا سی۔ اللہ اکبر اللہ۔ انج کر کے میرے نبی نے مسواک کیتی ہے، مسواک کردیاں میرے نبی دا ہاتھ آسماناں دی طرف اٹھ گیا ہے تے میرے نبی اپنی زبان تو کی پڑھی جاندے نے اللہ اکبر اللہ۔ ذری ہون دھیان نہ بھی آ جائے اوے میرے نبی نہ پیار کرن والے امتی میرے نبی دے نال محبت دا دم پرن والے ہاں میرے نبی دا ہاتھ تاویں تے میرے نبی کی کہندے نے الصلاۃ الصلاۃ الصلاۃ
اوے میرے یارو نماز دا دھیان رکھیا جے، میرے یارو نماز دا دھیان رکھیا جے، وما ملکت ایمانکم، نماز دا بھی دھیان رکھنا ہے تے ماڑیاں دا بھی دھیان رکھنا ہے، نماز دا بھی دھیان رکھنا ہے تے غریباں دا بھی دھیان رکھنا ہے۔ اوے غریباں تہاڈا نبی تانوں جاندیاں جاندیاں بھی امیراں نو دعوت دے کے گئے نے، ماڑیاں دا خیال کریا جے۔ اللہ اکبر اللہ، آج تیرے میں اپنا تیریاں خوشیاں ہوندیاں رہندیاں تے نماز آیا چلی جاندی، تیرے تے نبی نے جاندیاں جاندیاں نماز آکھیا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم، میرے یارو نماز دا دھیان رکھیا جے۔ تے نال ہی میرے نبی کی فرماندے نے اللہم اغفر لی، اللہ مینوں معاف فرما دے۔ ہے کون ہے نبی نے، ہے کون ہے نبی نے فرمایا اللہم اغفر لی۔ حدیث کا حوالہ دیاں گا تو میرے نبی نے فرمایا ورحمنی، اللہ میرے تے میرے گناہاں نو معاف فرما دے۔ اللہ اللہم اغفر لی، اللہ مینوں معاف فرما دے۔ ورحمنی، اللہ میرے تے رحم فرما دے۔ والحقنی بالرفیق الاعلی، والحقنی بالرفیق الاعلی، اللہ مینوں سب تو بلند رفاقت عطا کر دے۔ ماں عائشہ فرماندیاں نے آہستہ آہستہ میرے نبی دا ہاتھ تھلے نو آ گیا ہے۔ اللہ اکبر اللہ، جدوں میرے نبی دا ہاتھ تھلے نو آ گیا تے نبی پاک جدوں بھی بیمار ہویا کر دے، نبی پاک دے ہوتے جدوں بھی بخار آیا کر دا تے میرے نبی 3 محفظاتین دا دم کریا کر دے۔ 3 دفعہ میرے نبی قل هو اللہ احد پڑھ دے، 3 دفعہ میرے نبی سورت فلق پڑھ دے، 3 دفعہ سورت ناس دا دم کریا کر دے۔ تو ماں عائشہ نے نبی پاک دے ہاتھ پکڑے نے، محفظاتین پڑھی تے نبی پاک دے جسم دے ہوتے پھیرن لگی تے میرے نبی نے ماں جی عائشہ دا ہاتھ پھڑ لیا ہے، فرمایا عائشہ دم کرن دا وقت ختم ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی دی روح پرواز کر دی جا رہی ہے تے جدو ہاتھ میرے نبی دا میرے نبی دے سینے تے آ گیا۔ اللہ اکبر اللہ، ماں عائشہ فرماندیاں نے میں نبی دے چہرے دی طرف ویکھیا تے میں اٹھ کے مسجد نبی دے اندر رونا، میں اپنے حجرے دے اندر رویا، میں مسجد نبی دا پردہ پیچھے کیتا، میں آکھیا اوے میرے نبی دے یارو تانوں تہاڈا نبی جدائی دے کے چلے گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ ماں جی عائشہ رون لگیاں تے نال ہی ابو بکر آ گئے، ماں جی عائشہ نو روندا ویکھیا تے فرمایا ابو جی اج تہاڈی بیٹی دا گھر اجڑ گیا ہے، اج تہاڈے نبی دی اج تہاڈی بیٹی دا سہاگ لٹ گیا ہے۔ اللہ اکبر اللہ، او کائنات دے لوگو میرے نبی دے کول ابو بکر آئے نے تے میرے نبی دی پیشانی دے اوتے بوسا دیتا ہے، پیشانی دے اوتے بوسا دے کے میرے نبی دی پیشانی تے بوسا دیتا۔ دن 12 ربیع الاول حوالے دا ذمہ دار، دن 12 ربیع الاول دا تے ابو بکر دی آنکھاں روندے روندے ابو بکر مسجد نبی دے وچ نکل گئے نے تے حضرت عمر دے ہاتھ دے اندر تلوار ہے۔ حضرت عمر نے آکھیا جڑا بندہ آکھے گا محمد رسول اللہ دنیا تو چلے گئے نے، عمر دی گردن تن تو جدا کر دے گا۔ اللہ اکبر اللہ، تے میرے نبی حضرت ابو بکر نے آکھیا اجلس یا عمر، اجلس یا عمر، عمر بیٹھ جا۔ فرمایا ابو بکر عمر نہیں بیٹھے گا، جڑا آکھے گا نبی پاک دنیا تو چلے گئے نے میں دی گردن تن تو جدا کر دیاں گا۔ تے ابو بکر منبر دے تے کھلو گئے نے، کھلو کے قرآن پاک دی آیت پڑھیے، فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن ماتا افئن ماتا افئن ماتا۔ ابو بکر حضرت عمر فرماندے نے جدو ابو
ابو بکر دی زبان دے اندروں اے الفاظ نکلے نے مینوں انج لگدا سی اے جڑے الفاظ نے اج ہی آسماناں دے اوتوں نازل ہوئے نے اللہ اکبر اللہ اللہ ابو بکر دے اوتے رحمت کر دے وے مینوں پتہ چل گیا محمد رسول اللہ دنیا تو چلے گئے نے اللہ اکبر اللہ ابو بکر دی زبان دے اندر الفاظ زمین سن کے حضرت عمر زمین دے اوتے گر گئے نے اللہ اکبر اللہ او کائنات لوگوں میرے نبی دنیا تو چلے گئے نے اللہ اکبر اللہ تے پھر بھی لوگ یقین نہ کرن حضرت صحیح البخاری دی روایت ہے حضرت ابو بکر نے میرے نبی نے جان لگیا ایک اور گل آکھی سی حضرت ابو بکر فرماندے نے ممبر دے اوتے کھڑے ہو کے تے حدیث سے الفاظ سنت میرے نبی دی یاد کر لو تے حضرت ابو بکر نے کیا ہے فرمایا من کان یعبد محمدن فإن محمدن قد مات من کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑے محمد دی عبادت کردے سن صلی اللہ علیہ وسلم جڑے محمد دی عبادت کردے سن اج انہاں دا رب دنیا تو چلا گیا ہے اللہ اکبر اللہ جڑے رب دی عبادت کردے نے انہاں دا رب دنیا تے بھی زندہ ہے تے قیامت تک میرا رب زندہ ہے اللہ اکبر اللہ میرا رب کل بھی زندہ سی تے میرا رب اج بھی زندہ ہے اللہ اکبر اللہ نبی پاک دنیا تو چلے گئے نے صحابہ دا آپس اندر اختلاف ہو گیا ہن میرے نبی دے جنازے دا کی کران گے میرے نبی نو غسل کے سراں دیاں گے اللہ اکبر اللہ حضرت ابو بکر نے آکھیا جس طرح نبی پاک دنیا تو گئے نے جنہاں کپڑیاں دے وچ گئے نے نبی پاک نو انہاں کپڑیاں دے اندر ہی غسل دتا جائے گا اللہ اکبر اللہ غسل دتا گیا تے اللہ اکبر اللہ پھر میرے نبی دی تدوین دا مسئلہ آ گیا ہن میرے نبی نو دفن کس طرح کران گے جنازہ کس طرح پڑھاں گے کوئی جنازہ نہیں پڑھیا گیا 10 صحابہ نے میرے نبی دے اوتے درود پڑھیا پہلے صحابہ نے پڑھیا پھر بچیاں نے پڑھیا پھر عورتاں نے پڑھیا پھر آکھیا میرے نبی دی لحد والی قبر ہونے چاہیے یا شک والی قبر ہونے چاہیے اللہ اکبر اللہ ابو بکر نے آکھیا مدینے دے اندر لحد والا بندہ بھی موجود ہے شک والا بندہ بھی موجود ہے دونوں پیغام بھیجو جڑا پہلے آ گیا وہی قبر بنا دے گا لحد والی قبر میرے نبی واسطے تیار کی گئی حضرت علی نے نبی پاک نو قبر دے وچ اتاریا ہے حضرت فضل بن عباس نے میرے نبی نو قبر دے وچ اتاریا 4 صحابہ نے میرے نبی نو قبر دے وچ اتار دیتا ہے انا للہ و انا الیہ راجعون وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم آخر دعوانا ان الحمد لله رب العالمين آمين يا رب العالمين.